اس ویلے پوریاں عمراں دے وچ اچیاں اڈاریاں، مالک سلامت رکھے۔ ساڈے اس پنڈ دا بنیا ہویا مان، ایہہ سردار شہزاد ڈوگر اور ساڈے ویر سردار ارشاد ڈوگر، اوہناں دا نکا ویر پیر پپو شاہ دا شاگرد آ سردار حیدر ڈوگر۔ اور اس پچھے آ گیا چاچے جاوید گجر دا پت، آ گیا دارے گجر دا پوتا علی گجر۔ اس پچھے آ گیا رانے ندیم دا شیر پت رانا مانو۔ اس پچھے رانے رمیر مہرا۔ اس پچھے آ گیا، کہندے 24 چک نا واس اے اس منڈے دا، عدیل جٹ بندے مار۔ اس پچھے آ گیا منڈا رانا ارسلان۔ اس پچھے پاکستان آرمی والا رانا شاہ زیب۔ ایہہ ساڈے شہزادے اور بہت شکریہ، ساڈا ویر اے ایسے پنڈ دا شہزادہ، ساڈا ویر وقاص، بھائی وقاص، ساڈا شہزادہ ویر، بھائی وقاص جی، بہت شکریہ۔ کبڈی نوں پیار کرن والا، سارے کرن والا، کبڈی تے خرچ کرن والا اپنے پلیوں ایہہ شہزادہ۔ ایہہ جدوں 55 دا گھراں نے ارسلان میچ کرایا سی دنیا، اور انشاءاللہ تھوڑی دیر بعد۔ آیا منڈا کہندے علی گجر، آیا کنگ گجر، آیا گرنڈ گجر، آیا چاچے جاوید گجر دا پت۔ آ گیا کبڈی پاؤن واسطے RMS kabaddi کلب والیاں دا شیر۔ آ گیا کبڈی پاؤن واسطے حبیب گجر۔ آ ساڈا شہزادہ نفیس گجر۔ آ ساڈا شاہ مہران، اشفاق اٹھوال، افتخار اٹھوال، اوہناں دا شیر رانا ارسلان، ساڈا گجر، ساڈا گجر، ہٹ پچھے ہٹ، ہٹ پچھے ہٹ۔ او متراں دی مچھ دا سوال آ، او متراں دی مچھ دا سوال آ۔ آ گیا کبڈی پاؤن واسطے 40 چک دی دھرتی دا شیر، آ گیا کبڈی پاؤن واسطے منڈا گجراں دا، آندا کئی ملکاں دا پت۔ آئے ہائے ہائے، آ گیا ملک کمال، آیا ملک کمال، آیا ملکاں دا پت۔ او کل کڈھ کے تے چپ کڈھ کے، کیتی ٹھوک کے تسلی والی۔ جھٹ متر راجے کھیلیا، تیرا وی سرا ہو گیا۔ آ جھڑ گئی سری والی۔ جھٹ مترو، پنڈ آلے نوں اللہ دی قسم لگے جیہڑا تاڑی نہ مارے۔ آ گیا کبڈی پاؤن واسطے آ PA ملک شاپ والے دا شیر، آ پیر سید مزمل حسین شاہ گیلانی، آپ دی شان ہیٹھ۔ اور آ دیکھ یارا، آ سردار فریاد ڈوگر دا سوہنا پت۔ آ پنڈ والے، تاڑی اس گبھرو دے ناں دی مارنی اے اک واری۔ ایہہ آ مان ساڈے پنڈ دا۔ آیا سردار حیدر ڈوگر، آیا منڈا سردار حیدر ڈوگر۔ آ گیا فیر کبڈی پاؤن واسطے منڈا گجراں دا۔ چل وی گجرا، پا کبڈی۔ آ گیا مانی گجر، آ گیا اس ویلے مانی گجر۔ گجر نوں گجر، گجر نوں گجر، گجر نوں گجر، گجر نوں گجر۔ آ جد لوہا کڈھدا لوہے نوں، تاں بھاوڑ مچدا چنگیاڑیاں دا۔ راجے کھیلے حوصلے دی جت ہوندی، مل پیندا نہیں پھوکے للکاریاں دا۔ پنڈ والے، اک واری علی گجر دے ناں دی تاڑی تاں مارو فیر ذرا۔ ایہہ برانڈ آ منڈے، ایہہ ساڈے پنڈ دے مان آ منڈے۔ آ گیا ملک محسن، آ ملک محسن، نمبر ہو گیا، قیوم کھوکھر لگا سیگا، نمبر ہو گیا اس ویلے جیہڑا ایہہ ملک محسن دے کھاتے۔ چل وی پا خاں جیہڑا کبڈی نور نبی حجرا، کہ جیہڑیاں لین اڈاریاں نال ماسا، اوہ بلبلاں پھک مریندیاں نیں۔ اوہ اوہناں ہرنیاں دی یارو آن پجی، اوہ جیہڑیاں شیر دی جوہ چوں پانی پیندیاں نیں، تے نسلاں آپو اپنے جوہر دسن جد اکھڑی گنڈھ چھڈیندیاں نیں، تے وارث شاہ لکھیاں توڑ دیاں کد کسے دا مول ونڈیندیاں نیں۔ آ لگ گئی اس ویلے رانا ندیم دا پت۔ آیا رانا شاہ رخ علی، آیا رانا عمر۔ آ یار اس منڈے لئی پنڈ والے تاڑی مارو۔ آ ساڈے رانا جانی سوئی گیس والے ساڈے شہزادے، مالک سلامت رکھے۔ اوہناں دا وی شیر پہنچیا اس ویلے پوری بلے بلے کراؤن والا۔ آ گیا فیر کبڈی پاؤن واسطے RMS kabaddi کلب والے چودھری خالد رفیق گجر ہوراں دا شیر۔ آ گیا رانا ارسلان، آ رانا ارسلان، استاد امتیاز عالم دا شیر۔ پچھے ہٹ پچھے، نمبر ہو گیا اس ویلے رانے ارسلان دا، نمبر ہو گیا ساڈے اپنے پنڈ دے کھاتے، نمبر ہو گیا اس ویلے ساڈے اپنے پنڈ دے کھاتے۔ اور آ گیا کبڈی پاؤن واسطے اسد گجر، اسد گجر دے لگ گئی اس ویلے رانا شرجیل، ٹائیگر لگ گیا۔ بہت شکریہ جی، ساڈے قابل احترام، ساڈے عزتاں والے شیر آ، مالک سلامت رکھے، مالک ایہناں دے پت نوں عزتاں بخشے۔ ساڈے قابل احترام جناب رانا جانی سوئی گیس والے۔ پھڑیں، ساڈا رکا اڑ گیا۔ مارو پھڑی، پھڑی، پھڑی۔ شبیر بھائی۔ اوئے ہوئے، آ سوہنا آ پیکا نہیں، کلے کلے آؤ، سارے ٹبر دا سانوں ٹھیکا ای نہیں۔ جیو جیدی، جیو مجاہد، استاد عرفان بھٹے ہوراں دا سی۔ آ مینوں دے جا مستا۔ اور لیا، او کملیا، توں بنھ نہ پورے اٹھا دے۔ اور آ گیا کبڈی پاؤن واسطے مانی گجر۔ بہت شکریہ جی، ایہہ ساڈے جانی سوئی گیس والے، اوہناں دا 500 روپیہ میرے واسطے پہنچ آیا۔ بہت شکریہ۔ اور میرا شہزادہ ویر، voice of cricket, voice of kabaddi, ساڈے ویر نفیس بھٹی 53 ڈھیسیاں والے۔ آہ دیکھ، اوہ وی ساڈے ویر پہنچ آئے آ۔ بہت شکریہ ایہناں ویراں دا وی۔ اور کبڈی پاؤن واسطے آ گیا ملکاں دا پت، چل وی میری برادری۔ آ گیا کبڈی پاؤن واسطے ملک محسن، ملک محسن دے موہرے قیومی کھوکھر کھلوتا، زید کھلوتا ہویا، گجراں دا پت چھادا گجر۔ ایس ٹائم دیکھ چھادا گجر، دیکھ کیہڑا منڈا نکل کے ٹک پاؤگا، ملکاں دے پت نوں کیہڑا منڈا نتھ پاؤگا۔ ایس ٹائم آ چوہاں جاپھیاں دے وچ لگ گئی قیومی کھوکھر۔ آ جی آ کے ہتھوں گڈیا ٹکیا، آ تینوں پاواں ٹھونگنا۔ تاڑی مار دے یار اک واری قیومی کھوکھر واسطے وی۔ آ رانا علی ضیاء جیہڑا منڈا ہیگا تے وی برانڈ آ، پر اج کھرے کیوں ایہہ اک پالا جٹ ساڈے پالے دے تاں سٹ لگی آ، اینوں ضیاء نوں کھرے کی ہویا۔ آ گیا کبڈی پاؤن واسطے نور نبی ہنجرا، چل وی نور نبی ہنجرا۔ اور تھوڑی دیر توں بعد ساڈے پیر و مرشد ساڈے اسٹیج دا شنگار بنن گے انشاءاللہ تھوڑی دیر توں بعد۔ واہ جی واہ۔ ایہہ راج صاحب دے کبڈی کلب والے منڈے سارے دھرناٹ لے کے آئے سیگے۔ ساڈا ویر عمر فراز، 8 چک والا وی ویر ساڈا پہنچ آیا۔ اور آہ دیکھ، چھڈو، ہائے، ہاں جی، ہاں جی، سٹائلش، سٹائلش، سٹائلش پوائنٹ، جی جی، سٹائلش پوائنٹ، سٹائلش پوائنٹ، ہائے۔ اوہنوں پھڑیا، اوہنوں پھڑیا، نمبر 1، یہ مارو، نمبر 28 چکدا پیرا۔ او محبوب نہیں مندا میرا پیرا، کوئی تویت لکھ دے۔ جی آ پیرا، اللہ تینوں سلامت رکھے۔ ایہہ میری تحصیل جڑانوالے دے متھے دا ٹکا۔ آ گیا فیر کبڈی پاؤن واسطے نفیس بھٹی۔ آیا منڈا RMS kabaddi کلب والیاں دا شیر اے۔ اج بھائی حبیب گجر ساڈا ویر آیا ہویا آ۔ اج شیراں دا جھنڈ آیا ہویا ساڈے ویراں دا فیر ایس واری۔ اور آہ دیکھ رانا ارسلان، اج جان پاسوں دا گجر۔ آ گجر لگ گئی فیر چھادا گجر، چھادا گجر، چھادا گجر، چھادا گجر۔ رانا دے چھادا، رانا ارسلان دے چھادا گجر۔ آہ دیکھ جیہڑا نمبر ہو گیا رانے ارسلان دا، نمبر ساڈے اپنے پنڈ دا، نمبر ہو گیا ساڈے اپنے پنڈ دے کھاتے۔ جی اوئے، جی رانا ارسلان، ایہہ مان ودھاؤندا ساڈے اپنے پنڈ دا۔ اور رانا حسن وی ساڈا بھرا پہنچیا ہویا۔ ہائے ہائے ہائے، آیا کہندا کنگ گجر، کنگ گجر، پنڈ گجر۔ اوئے علی گجر دے ناں دی پنڈ والے تاڑی اے دل کھول کے مارنی آ۔ ایہنوں کہندی دنیا علی گجر، ایہنوں دنیا کہندی آ۔ اوئے ایویں نہیں کہندا، مندی نہیں دنیا، مناؤنی پیندی آ۔ آہ منائی ہوئی دنیا شیر نے۔ اور آہ دیکھ یارا، آہ رانا شاہ زیب، رانا شاہ زیب۔ نمبر ہو گیا جی قیومی کھوکھر دا۔ یار آہ وی منڈا برانڈ آ، پنڈ والے اک واری اس منڈے دے ناں دی وی تاڑی مار دیو ذرا۔ رانا شاہ زیب، ایہہ وی برانڈ منڈا آ، ہن فیر گراؤنڈاں دا شنگار بندا، مالک سلامت رکھے۔ ایہہ رانا شاہ زیب۔ اور ساڈے پیر و مرشد وی ایس ویلے تشریف لے کے آ رہے آ، جیہڑا کہ آپاں پرزور طریقے دے نال استقبال کرنا۔ بہت شکریہ جی، ساڈے پیر و مرشد وی ایس ویلے جیہڑے ساڈے اسٹیج دا شنگار بن کے۔ پیر جی، جدوں پیر صاحب آؤن تے میچ آپاں روک دینا اے۔ ایتھوں دس بندہ کر کے فیر شام۔ اور نمبر ہو گیا ایس ویلے مانے گجر دا۔ جیو پیرا، جیو پیر جی۔ آ گیا کبڈی پاؤن واسطے۔ او حیدر ڈوگر، قائم ہو جا، پیر سر تے آ گئے آ، او پیر سر تے آ گئے آ۔ اور پیر مزمل شاہ جیلانی ملتان شریف والے ایس ویلے ساڈے سٹیج دا شنگار بن رہے آ۔ Welcome, welcome, welcome. ساڈے سراں دے تاج، ساڈے قابل احترام، ساڈے آل نبی اولاد علی پیر سید مزمل حسین شاہ جیلانی آپ تشریف لے کے آ رہے آ۔ حیدر ڈوگرا، او ہن قائم ہو جا جھوٹیا، او پیر آ گئے آ ساڈے سر تے، آ ساڈے پیر و مرشد آ گئے ایس ویلے۔ Welcome, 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 welcome. یار، سواد آ گیا کبڈی دا۔ اور عمر فراز بھائی ساڈے ویر، ایہہ وی ویر پہنچے ہوئے آ۔ اور نور نبی ہنجرا، نور نبی ہنجرا، آ نور نبی ہنجرا، آ لگ گئی پیتا جٹ بندے مار، جٹ بندے مار۔ ایہہ چودھری قدیر جٹ اٹھوال نوں چاندی دا تاج ملیا سی اس منڈے نوں۔ آیا منڈا 24 والا شیر، بندے مار۔ آ زبیر، آ تیرا یار بلے بلے کرائی جاندا۔ آیا منڈا جٹاں دا، آیا منڈا گیا جٹاں دا، کبڈی پاؤن واسطے آ گیا راجپوتاں دا پت۔ آہ ساڈے اپنے پنڈ دا سوہنا جوان گبھرو، پاکستان آرمی نال ایس منڈے دا تعلق آ۔ آ گیا 28 چک والا شیر، رانا شاہ زیب۔ ایہہ حیدر ڈوگر F16 کہندا ایس منڈے نوں۔ چھڈو، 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 ہر واری نہیں، ہر واری نہیں ملدی۔ جمعرات 8 دناں بعد ہوندی آ۔ نمبر ہو گیا ساڈے اپنے پنڈ دا، نمبر ہو گیا ساڈے اپنے پنڈ دا، نمبر ہو گیا ایس ویلے جیہڑا رانا شاہ زیب دا۔ آ گیا کبڈی پاؤن واسطے ایس ویلے اسد گجر، آ گیا منڈا گجراں دا۔ اور ویلکم جی ویلکم، آل نبی اولاد علی۔ آ گئے ساڈے پیرو مرشد، پیرو مرشد ساڈے سید مزمل حسین شاہ گیلانی۔ Welcome, welcome, welcome. اور رانا شرجیل، آ پترا جناب 15 والا کم کر کے دکھاؤنا پینا، آ 30 چک والا کم کر کے۔ ساڈے لجپال، ساڈے پیر مرشد پیر سید مزمل حسین شاہ گیلانی، پیر سید محمد شاہ گیلانی اور پیر سید نذیر حسین شاہ گیلانی۔ Welcome, welcome پیر جی، بہت شکریہ پیر جی، سواگت ہے تہاڈا۔ 28 چک والیو، 28 چک والیو، آ گئے ساڈے لجپال، ساڈے پیر مرشد جناب پیر سید مزمل حسین شاہ گیلانی۔ Welcome, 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 welcome. آیا 28 چک والیاں دا پیار پیراں دا۔ ایہنوں نہ چک دئیو ہن۔ Welcome, welcome, welcome. بھا جی پرے نوں، اتے نہ، اتے آ جاندے نیانے، اتے آ جاندے، پیراں نوں ڈسٹرب کرن گے۔ نہ ہن پیسے سٹو، بس کرو، بس کرو۔ 28 چک والیو، آ من گئے آ تہانوں، من گئے آ تہانوں۔ اور ویلکم، سواگت ساڈے قابل احترام، ساڈے سراں دے۔ پیسے نہ سٹو یار، پیسے نہ سٹو، مہربانی کرو، پیسے نہ سٹو۔ سارے پیراں دے مرید آ۔ ایہہ سانجھا سجیا ہویا میلہ سالانہ عرس مبارک تے سردار شہزاد ڈوگر جی اج ساڈے لجپال آ گئے آ، ساڈے پیرو مرشد۔ ساؤنڈ والیا، ڈھول والیا، ہن توں وی بند کر دے، تے جواک باہر کڈھو سارے۔ میں وی کردا۔ نہیں، نہیں، توں نہ کر، توں نہ کر بیٹھی۔ بہت شکریہ جی۔ لے وی پنڈ والیو، ڈھول بند ہن۔ پنڈ والیو، اک واری ساڈے پیراں مرشد آیا، اک واری جیہڑا جیہڑا بندہ پیراں نوں پیار کردا، دلوں مانی اوہ بندہ تاڑی مارو گا ہن۔ آئے کہ لجپالاں نوں زیب نہیں دیندا چھڈ جانا اوہ گنہاراں نوں، تے وسدی جھوک سمجھ کے آ گئے، شالا لگیاں رہن بہاراں نوں۔ ساڈے پیر و مرشد، ساڈے قابل احترام، ساڈے سراں دے تاج جناب پیر سید مزمل حسین شاہ گیلانی، ایہہ ساڈے قابل احترام اور سالانہ عرس مبارک سجیا ہویا پیر سید علی حسین گیلانی شاہ رحمت اللہ علیہ اور جناب آل نبی اولاد علی پیر سید محمد شاہ گیلانی اور پیر سید نذیر حسین شاہ گیلانی، آپ دے سالانہ عرس مبارک اور آہ جیہڑا میلہ سجیا ہویا آپ دی چھاں ہیٹھ پیر سید او بھٹی کدھر گیا؟ آ بھٹی۔ ویلکم جی، ویلکم جناب آل نبی اولاد علی پیر سید مزمل حسین شاہ گیلانی آف مسانیاں شریف۔ جی آیاں نوں، ست بسم اللہ، بہت شکریہ، تسیں ساڈا مان اے، اللہ تہانوں سلامت رکھے۔ ایہہ ساڈے قابل احترام آ، ساڈے پیر مرشد۔ اور میچ شروع ہو گیا ویرے، ہن پیر بیٹھ گئے آ ساڈے سراں تے آن کے۔ ساڈے ایہہ سر تے ہن جیہڑا گوڑھی چھاں ہو گئی آ پیراں دی۔ اور آ گیا کبڈی ڈھول والیا، ڈھول والیا بھراوا بس کر، تیرے سیل مک گئے۔ آ لگ گئی علی گجر، علی گجر، علی کنگ گجر کے علی، علی پکاردا جگ سارا۔ علی کہن دا مینوں نہیں ول آیا، تینوں ول آیا ہویا نہیں ہویا۔ علی میں کہ رحمت دی سن آیا، شاہ مرداں، شیر یزداں، قوت پروردگار، لا فتیٰ الا علی، لا سیف الا ذوالفقار، نعرہ اور آ گیا فیر کبڈی پاؤن، ڈھول والیا بس کر، ڈھول والیا۔ اور آہ دیکھ ایس ویلے، اور لگ گئی ملک محسن نوں، پج گیا منڈا، کر لیا قابو۔ آیا استاد عرفان بھٹے ہوراں دا شیر اے۔ آ بھائی شہزاد ڈوگر جی، آ ساڈے پیرو مرشد آن کے بہہ گئے، ساڈے سراں دا تاج بن کے۔ اور نمبر ہو گیا جیہڑا ایس ویلے، اوہ کہندے جعفرین دے کھاتے، نمبر ہو گیا ایس ویلے جعفرین دے کھاتے کہ دانشمند توں جاہل چنگے، اوہ جیہڑے سکھ دی نیندر سوندے، بہتے چیتر چلاک محمد اندر وڑ وڑ روندے، بہتے چیتر چلاک محمد اندر وڑ وڑ روندے۔ اور بہت شکریہ۔ پیر سید مفضل حسین شاہ گیلانی، آپ دا بہت شکریہ۔ اور لگ گئی رانا مان، او میرا کالا دلدار، تے گوریاں نوں دفع کر۔ آیا مانو، آیا مانو، پر نمبر ہو گیا اسد گجر دا، نمبر ہو گیا اسد گجر دا۔ او حیدر ڈوگرا، او تسی آلو بھاجی جی، او میں آ بھا کیہڑا آ؟ عبدالرحمان، سائیڈ تے ہو جا یار، پیر بیٹھے ہوئے ساڈے۔ حیدر ڈوگرا پترا قائم ہو جا، او قائم ہو جا، پیر سر تے آ گئے آ۔ او پیراں دیاں بلاواں لے کے ٹریا ہویا پت ڈوگراں دا۔ او دیکھ حیدر ڈوگر، حیدر ڈوگر، حیدر ڈوگر۔ پر نمبر ہو گیا فیر جیہڑا اوہ جافران دا۔ چل وی پا کبڈی، آ گیا نور نبی ہنجرا، نور نبی ہنجرا اور پیر سید مفضل حسین شاہ گیلانی، آپ دا بہت شکریہ۔ او لگ گئی ٹائیگر، آ دیکھ ٹائیگر، پر نمبر ہو گیا نور۔ او گھر والیا، اصل کری سن لا میری گل، بس کر۔ اور آ گیا کبڈی پاؤن واسطے رانا شاہ زیب۔ چل وی رانا شاہ زیب، رانے شاہ زیب نوں کیہڑا منڈا ڈک پاؤگا ایس ویلے؟ رانا شاہ زیب۔ آ لگ گئی ایس ویلے مجاہد دی، آ مجاہد لگ گئی، مجاہد، مجاہد، مجاہد۔ رانا تے مجاہد، آ پر ہتھ پچھے ہٹ، آ متراں دی۔ اگے جاؤ، اینا لگے جاؤ، تینوں سن پائے۔ آ گیا کبڈی پاؤن واسطے مانی گجر، آ گیا منڈا گجراں دا۔ آ ویکھ میرا پیر جی، اج پورا سواد ساڈے، اج تاں گل ودھ گئی آ سردار شہزاد ڈوگر جی، ارشاد ڈوگر جی۔ آ لگ گئی فیر دیکھ کنگ گجر، علی گجر، آ چاچے جاوید گجر دا پت، او بابے تارے گجر دا پوتا، او کر گئی قائم گجر، او گاڑی تے آ کہندے ہن وہم گجر۔ اک واری تاڑی دا مارو علی کنگ واسطے پنڈ والیو۔ اور سفیان کھوکھر، حمزہ، حمزہ گجر جی بن گئے۔ حیدر ڈوگر، حیدر ڈوگر آ گیا، پی ایم ملک شاپ والیاں دا شیر۔ آ نمبر ہو گیا بابے فریاد ڈوگر دے پت دا، نمبر ہو گیا سردار شہزاد ڈوگر دے ویر دا، نمبر ہو گیا سردار ارشاد ڈوگر دے ویر دا۔ کبڈی پاؤن واسطے آ گیا ایس ویلے فیر اسد گجر۔ چل وی آ گیا سوہنا پت گجراں دا۔ آ چس کبڈی راہیں پوری دنیا سواد لے رہی آ۔ چل وی گجرا، آ مورھے راجپوتاں دے پت کھلوتے آ۔ آ نکل کے لگ گئی ڈھیلا جٹ، بندے مار، جٹ بندے مار، جٹ بندے مار، جٹ بندے مار۔ آ کر گئے قابو، آ دیا گجر دے جٹ، گجر دے جٹ۔ تسی کیہڑا فیصلہ کرنا؟ باہر آ جاؤ۔ او پت، او توں دل دا ڈاکٹر ایں، توں ہی آ جا باہر۔ ایہہ نہیں پینا۔ باہر نکلو جی۔ اور آ دیکھ فیر رانا ارسلان اے، رانا ارسلان اے۔ او ہن پنڈ والے نہیں کھڑے جاندے، او ہن لجپال آ گیا۔ ہن ساڈے پیراں مرشد پیر سید مسلم حسین شاہ۔ ہاف ہاف ہو گیا جی، ہاف دے پوائنٹ کیہڑا دکھن ڈیا سی کہ ایہناں دی راہ لگے سارے پوائنٹ؟ پوائنٹ کوئی لکھ رہیا سی کہ ایہناں دی راہ تے گئے آ سارے؟ توں لکھ رہیا۔ بہت شکریہ جی ساڈے سراں دے تاج، آل نبی، اولاد علی، پیر سید مزمل حسین شاہ گیلانی۔ بہت شکریہ جی ساڈا۔ او ساہاں والے رشتے ٹٹدے ویکھے نیں، تے جنہاں کر کے چودھری گجر جی رب رسا لیا سی، ویلا آؤن تے اوہ وی رسدے ویکھے نیں۔ تے کھوہاں نوں کاہدے سجنا وہم پئے، او کی دساں ویکھے نیں۔ بہت شکریہ، ساڈا ویر ایس ویلے ملیشیا دے وچ بیٹھا، سوجی گجر بھرا ساڈا۔ میں وادھو بندے پالے۔ ساڈے لجپال بیٹھے ہوئے۔ نفیس بھٹی، کر لا گل توں۔ نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. کہ شروع اوہدے ناں توں میں گل کرنا چاہنا، مسئلے سب میں زندگی دے حل کرنا چاہنا۔ جیہڑا لا رہیا پھلاں تے کلیاں دا رب، نبیاں رسولاں تے ولیاں دا رب۔ جے میں منگاں تھوڑا، اوہ دیندا رجا اے۔ بس مینوں تے ساگر اینا پتہ اے، اوہ وی تیرا خدا اے، اوہ وی میرا خدا اے۔ اور کوئی علی آکھے، کوئی ولی آکھے، کوئی کہہ داتا سچے مالکا نوں، مینوں سمجھ نہیں آندی میں کی نام دیواں اس گول چکی دے چالکا نوں۔ تے روح دا اصل مالک اوہنوں منیے، جیہدا نام لئیے تے دل نوں سرور ہووے، اکھ کھلے تے محبوب دسے، اکھ بند ہووے تاں حضور ہووے۔ تے جھوٹی اݨک دا سُر سی فیر سوا نیزے، سوچ تے فکر نوں سیت پے گئی۔ آپ آئے تے مکے دے بدوآں دے وچ دھیاں جم کے پالن دی ریت پے گئی۔ آپ آئے تے مکے دے بدوآں دے وچ دھیاں جم کے پالن دی ریت پے گئی۔ تے اکو شے دے رب سوہنے نے رکھ دتے دو نام عرشاں اتے، جنت سانول اور دنیا دے وچ ماں۔ اور ایہہ 28 چک دی دھرتی، کرماں والی، شاناں والی، بھاگاں والی دھرتی، اللہ پاک سلامت رکھے اس دھرتی نوں، ہمیشہ ہی سلامت رکھے۔ تا قیامت۔ اور ایہہ ساڈے شرماں والے، عزت والے ویر اس سمیں 28 چک دی دھرتی، بھاگاں والی دھرتی۔ ایہہ ساڈی چاہ کے پیڑیا پیرے دے۔ پیر جی کہندے کہ منافق کدی وی مداحی نہیں ہوندے تے مومن محبت توں خالی نہیں ہوندے۔ اساکوں مولا علی تے بھروسہ ہے بابا، ملنگاں دے کشکول خالی نہیں ہوندے۔ پنج نعرے، پنج بڑی، 1.25 لکھ نعرے۔ اور آہ دیکھ فیر کبڈی پاؤن واسطے آ گیا منڈا شاہ زیب، اور رانا شاہ زیب، رانا شاہ زیب تے مجاہدی، آہ دیکھ مجاہدی، آہ دیکھ جیہڑا، آہ کر گیا سواری منڈا۔ کوئی گل نہیں، کوئی گل نہیں، رانا شاہ زیب، اک واری فیر ہن جیہڑا قید ہونا پینا آ۔ آہ شریک ودھدے جاندے آ، للکاردے جاندے آ۔ آ گیا کبڈی پاؤن واسطے منڈا، دیکھ جیہڑا اس ویلے بھٹی، شہزاد بھٹی، آہ نکل کے لگ گئی پرنڈ گجر۔ بہت شکریہ جی، بہت شکریہ۔ ساڈے قابل احترام بابا جی فریاد ڈوگر، اوہناں نوں وی 500 روپے میرے واسطے پیار، بہت شکریہ جی۔ ساڈے پی ایم ملک شاہ والے۔ اوئے آہ کنگ گجر اے، اوئے ایہنوں کاہنوں چھیڑ بیٹھا؟ ایہنوں دنیا کہندی پرنڈ گجر، پرنڈ گجر۔ آ پنڈ آلیو مارو خاں تاڑی علی واسطے ذرا۔ او بھرا دا نام آ گیا میرے واسطے، پچھوں وی پھڑ، پچھوں وی پھڑ۔ تے آہ پچھوں وی مستہ پھڑ لا۔ تے چھڈ ہی میں۔ پھڑ، پھڑ، رام میرا کنگ پھڑ۔ اور آہ دیکھ فیر، ایس ویلے ملک محسن، ملک محسن نے چھاڈا گجر۔ ہاں بھٹی۔ اور ملک صاحب، تہاڈا بہت شکریہ۔ ادھر دیکھ سوہنا جیہا شریر اے ایس منڈے دا، تے کبڈی پاؤن واسطے آ گیا مورے دے ساڈے اپنے پنڈ دے چار جاپھی۔ آہ دیکھ دھیلا گجر، دھیلا جٹ کی کردا؟ آہ کی کردا، کی کردا، کی کردا؟ آہ دیکھ ٹکر برابر دی، پر پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ اور اگلی کبڈی پاؤن واسطے آ گیا، اوہ کہندے RMS kabaddi کلب دا ہیرا، اوہ آ گیا رانا ارسلان، پنڈ منڈے دا 55 چک۔ آہ پورا مان کردا ساگ رضوان پستالا گجر۔ آہ دیکھ ٹکر لگ گئی کدے ٹکر، پر اس منڈے نوں تاں کوئی ہتھ نہیں پاؤندا۔ آہ جگرے والے بندے نوں ہتھ پاؤندے آ۔ پر کبڈی ہو گئی ہن سٹارٹ۔ جی ملک صاحب۔ کہندا جگرے والا ہتھ پاؤندا ٹوچراں دے وچ، ماڑے بندے دے تاں ہل جاندے پیر مٹھیا۔ آ گیا کبڈی پاؤن واسطے پاکستان آرمی دا واسطے اس منڈے دا۔ آہ لگ گئی ملکاں دا پت، ملکاں دا پت، ملک مہر۔ آہ ملک مفتی، آہ تیرا ویر کری جاندا آ کمال۔ آہ فیر قید ہو گیا ملک مہر۔ آہ پنڈ والے اس منڈے دی تاڑی اک واری مار دیو ذرا۔ آہ پنڈ والے پیار باہلے ہی کردے آ، بڑے چاء کردے آ۔ اور آ گیا کبڈی پاؤن واسطے سرداراں دا پت، آ گیا پیر مزمل حسین شاہ ہوراں دیاں دعاواں لے کے۔ آ گیا کہندے حیدر ڈوگر، حیدر ڈوگر، حیدر ڈوگر۔ آخری بھاجی دو دو کبڈیاں، آخری دو دو کبڈیاں، آخری دو دو کبڈیاں۔ آ جا، آ جا، کیہڑا کبڈی پاؤگا؟ مانی گجر۔ کہ مٹھا مٹھا بول سالے، آ پالیا جٹا، کہ مٹھا مٹھا بول سالے، لا کے ٹھگیاں، او شہد وچ زہر وانگوں گھلے پئے نیں۔ او اسیں جنہاں دیاں خوشیاں دے مارے للکارے، او سانوں مار وی تلے ہوئے نیں۔ او اسیں جنہاں دیاں خوشیاں دے مارے للکارے، او سانوں مار وی تلے ہوئے نیں۔ چھڈ پوتا میرا، پوتا میرا، بولیا۔ بولیا، او میرا پتر ورگا جنا۔ بہت شکریہ جی۔ بہت شکریہ جی۔ فٹ فٹ کناں اندر چل گیا ویرے، ہن کناں چوں آواز نکلو۔ ایہہ ساڈا شہزادہ جی تے پالا جٹ کہ مٹھا مٹھا بول سالے، لا گئے ٹھگیاں۔ اوہ شہد وچ زہر وانگوں گھلے پئے نیں۔ اوہ اسیں جنہاں دیاں خوشیاں چ مارے للکارے، اوہ سانوں مارن نوں تلے ہوئے نیں، اوہ سانوں مارن نوں تلے ہوئے نیں۔ اوہ یار مزاح دی واسطے اک واری تاڑی مار دے، منڈا بلے بلے کرے۔ 28 چک دی اے ٹیم آ جاوے بھائی۔ وقاص ٹیم لے گیا جیہڑا۔ پٹھی گل کریو۔ ایدھر ویکھ ٹانگا جوڑدا ایدھر۔ آ پالیا رہ گئی ویرے پوری۔ آ ٹائیگر لگ گیا راج شرجیل، شرجیل ٹائیگر۔ آ پوری بلے، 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 بلے۔ آ جیہڑا اس منڈے واسطے تاڑی نال مارو۔ آ لگ جائے بڈو دے تلے، تلے۔ اور بندے پچھے ہو جاؤ بھائی، اگے ہی گراؤنڈ چھوٹا جیہا یار، تہاڈی مہربانی آ۔ بندے باہر ہو جاؤ، جٹ گبھریے۔ اور ویلکم جی، ویلکم، ویلکم جی، اور ست بسم اللہ۔ ایدھر ساڈا حمزہ گجر برینڈ اور ساڈے ابو سفیان کھوکھر، welcome, welcome جی، اور ست بسم اللہ۔ ایدھر کیتا سردار قابو، آ دیکھ سردار حیدر ڈوگر، حیدر ڈوگر، پر پوائنٹ ہو گیا جافلاں دے کھاتے۔ ایدھر پیر سید ببو شاہ جی۔ حفیظ بھٹی، تینوں اس منڈے دا پتہ ہی اے۔ باقی اج ذمہ داری اس منڈے دے سر چڑھی ہوئی آ۔ تے پیر جی، تہاڈیاں دعاواں دے نال پورے پاکستان دے وچ منڈا اوپن کھیڈن جاندا، سردار حیدر ڈوگر۔ مالک سلامت رکھے۔ ایس ویلے ذمہ داری جیہڑی اے نا، بھاری منڈے سر پئی ہوئی آ۔ تگڑے لنگر دا انتظام ہے وا، لنگر دا انتظام ہے۔ ہاں جی، دعا توں بعد انشاءاللہ لنگر دا وسیع انتظام۔ اوئے ہوئے ہوئے ہوئے، آ لے گئی ایس ویلے، آ کتھے آ ساڈا یار؟ آ چانی سوئی گیا ساڈا، آ لگ گئی شیر پت، ٹائیگر آف کبڈی، ٹائیگر آف کبڈی، آ لگ گئی لال شرجیل۔ او پنڈ والے اس منڈے دی تاڑی مار دیو ذرا۔ آیا ساڈے اپنے، آ عمر پاڈا تے نہیں آ منڈا؟ آ عمر پاڈا ہی اے نا جی؟ پاڈا پورا قائم سی جدوں اوہدا ٹائم سی۔ فٹ فٹ کٹا ہن شاہ جی اندر چل گیا کی۔ ہاں تے بھائی جی، تھوڑا جیہا بندے پچھے کر لو یار، مہربانی تہاڈے سارے ویراں دی۔ کبڈی دا سواد پورا آ رہیا، چس پوری آ رہی آ۔ میچ ہو گیا، جگہ تے کھڑو کے۔ او کتی، او کتی۔ آ یار، بندیاں نوں پچھے کرو ویرے۔ یار، کتھے گیا بڑا؟ یار، بندیاں نوں پچھے کرو، بندے جیہڑے دیکھن نوں دکھن کچھ نہیں دیا۔ آ نیانے ایتھوں نکل، چلو باہر۔ کہ چل وی جسا چھنڈ جوانا، لگے نہ اج کنڈ مدانا، انج دا سوہنیا ماری بلٹا، پئے مدانے ڈنڈ جوانا، ڈنڈ جوانا۔ رائے شاہ کبڈی کلب دا شیر نکل کے لگ گئی، ایس ویلے کر لیا قابو، بلے بلے۔ آ کے سفنے اندر مینوں ماہی ملیا، آ میں گل وچ پا لیاں باہواں، ڈردی ماری اکھ نہ کھولاں، کتے فیر وچھڑ نہ جاواں، ڈردی ماری اکھ نہ کھولاں۔ جی اور آ شاہ۔ ہاں بھٹی۔ آ دیکھ، اگلی کبڈی پاؤن واسطے آ گیا سوہنا شریر اس منڈے دا۔ چل وی سوہنیا پا کبڈی، موہرے دیکھ۔ آ ساڈے اپنے پنڈ دے چار ہیرے۔ آ لگ گیا منڈا۔ آ پوری بلے، بلے، بلے۔ کر لیا قابو۔ آ پالیا رینج، پالیاں گڑ والیاں جپھیاں، پوائنٹ ہو گیا جی۔ جافلاں دے کھاتے پوائنٹ ہو گیا، ساڈے اپنے پنڈ دے کھاتے۔ آ بھاجی چھڈ دیو، چھڈ دیو، جگہ چھڈ دیو۔ ادھر دیکھ آ گیا کبڈی پاؤن واسطے رانا شاہ زیب، شاہ زیب دا بولیا ہویا دھاوا، دیکھ پٹھی مارن دی کوشش۔ رائے شہادت کبڈی کلب، پر استاد پیر ببو شاہ دی وسل دسدی آ۔ پوائنٹ ہو گیا شاہ زیب دے کھاتے، پوائنٹ ہو گیا ساڈے اپنے پنڈ دے کھاتے۔ اور اگلی کبڈی پاؤن واسطے آ گیا۔ آ دیکھ کہندے بھارا جیہا شریر اے اس منڈے دا۔ آ دیکھ کہندے آ گیا راشد جٹ، راشد جٹ نال ہو گئی ٹکر۔ او لگا منڈا سجی کنی توں نکل گئے۔ آ پوری ٹکر برابر دی۔ بلے، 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 دھیے جوانی آ مانے۔ پر پوائنٹ ہو گیا راشد جٹ دے کھاتے، پوائنٹ ہو گیا رائے شہادت کبڈی کلب دے کھاتے۔ اور اگلی کبڈی پاؤن واسطے آ گیا، دیکھ، آ دیکھ آ گیا پاکستان آرمی نال اس منڈے دا تعلق آ۔ آ پوری بلے بلے، اوہ لگ گیا، کیہڑا منڈا لگ گیا؟ کی کری جاندے ملک صاحب، کی کری جاندے، کی کری جاندے، ذرا دسو کی کری جاندے؟ آ ادھر دیکھ، ہائے، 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 ہائے۔ ہاں، ہاں، آ جی، پوائنٹ ہو گیا جی، پوائنٹ ہو گیا جافلاں دے کھاتے۔ اور اگلی کبڈی پاؤن واسطے آ گیا کہندے آ دیکھ ٹکر ہو گئی آ، آ سجی کنی تے لگ گیا منڈا۔ دیکھ دوری، بلے بلے بلے۔ پالا جٹ، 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 جٹ۔ علاج سٹاں دے، او پنڈ توں کینیڈا تک بولدے آ ریکارڈ جٹاں دے۔ آیا منڈا پالا جٹ، چاچے امیر جٹ دا پت اے۔ بلے بلے کہندا، منڈے دے انجری آ، فیر کوکے جڑی جاندا، پیراں دی دوا لے کے آیا ہویا۔ اور آ گیا فیر کبڈی پاؤن واسطے۔ آہ دیکھ نکل کے لگ گئی عمر دراز، عمر دراز، چودھری عمر حیات دا نکا بھائی آ گیا کبڈی پاؤن واسطے۔ آہ دیکھ رہے شہادت کبڈی کلب دی پکی کندھ۔ آہ لگ گیا تیر سنگھ غلام عباس شاہ جی۔ آہ تاڑی مار دے یارا منڈے واسطے۔ بلے بلے دمار۔ ملک صاحب، پوائنٹ ہو گیا جی لانگ لائف دے کھاتے۔ لانگ لائف دے کھاتے۔ اور بہت شکریہ سردار بوٹا جی، ایہہ وی ساڈے بھرا چرنجا سنگھ میرے اپنے پنڈ توں پہنچے ہوئے، اوہناں دے نال بھائی زاہد جی، بہت شکریہ۔ زاہدا بھرا ساڈا، اوہناں نوں 500 روپیہ میرے واسطے مان وی پہنچیا۔ بہت شکریہ بھائی زاہد جی، 500 روپیہ میرے واسطے مان محبت سردار بوٹا۔ تینوں کجھ نہیں لبھنا۔ اوئے بندے باہر آ جاؤ۔ او کی گل ہے یار؟ میں وی جیہڑا جیہڑا بندہ پیراں نوں مندا نا، سول بندہ، جیہڑا جیہڑا سول بندہ پیراں نوں مندا، اوہ باہر نکل جائے۔ جیہڑا بندہ پیراں نوں مندا، اس توں ودھ ہن گل ہی کوئی نہیں ساڈے کول۔ جیہڑا جیہڑا بندہ پیراں نوں مندا، سول بندہ، اوہ بندہ گراؤنڈوں باہر ہو جائے۔ ہن پیراں نوں جیہڑا مندا، اوہ بندہ باہر ہوؤگا۔ اسیں بار بار نہیں کہنا، اس اگے ہتھیار جیہڑا فیر اوہ ساڈے کول نہیں ہے۔ آخری تن تن کبڈیاں، آخری تن تن کبڈیاں۔ کبڈی پاؤن واسطے آ گیا رانا شاہ زیب، چٹے رنگ دی پائی ہوئی آ نکر تے۔ میاں صاحب فرماندے کہ چٹی چادر لاہ سٹ کڑیے، تاں پین فقیراں والی لوئی۔ چٹی چادر نوں داغ لگے سی، پر لوئی نوں داغ نہ کوئی۔ تاں لے چل پنیا تخت ہزارے، جتھے سیالی ملے نہ ڈھوئی۔ سدو وی مینوں دھیرو رانجھا، رانجھا ہیر نہ آکھے کوئی۔ نمبر ہو گیا۔ یار زور خدا دی قسم اے، بولیا نہیں جاندا، پر ویر ساڈے بیٹھے آ تے زور پورا ٹل کے لا دے، مہربانی کر کے۔ اور ایہہ جناب ساڈے ماشٹر ریاض صاحب ہوراں دا بھانجا آ، دورے دی دھرتی توں آیا ہویا۔ اور آ لگ گیا نکل کے دیکھ یار اس ویلے۔ اور دیکھ لگا ہویا امین جٹ دا سوہنا پت، پالا جٹ۔ آ پالا جٹ، میگنیٹ آف کبڈی، میگنیٹ آف کبڈی، میگنیٹ آف کبڈی۔ بلے، بلے، بلے۔ آ تینوں بھجیا میں جان نہیں دینا۔ آ بہتیاں مجاجاں والا، آ تینوں بھجیا میں جان نہیں دینا۔ چل وی آ گیا کبڈی پاؤن واسطے ساڈا ویر آ، کبڈی نال پیار کرن والا ساڈا ویر۔ اج جدوں وی تھائی چک دا ناں بولدا نا، تے میں کہندا منڈے ٹاپ تے لے کے جاندا وقاص۔ اوہ دیکھیں بھراوا، ایہہ کسے ہور نوں دھکا دتا۔ آ پیر پپو جان شاہ جی، آ پے گئی کرماں والی جپھی۔ ابو سفیان کھوکھر، حمزہ گجر کبڈی دیکھ کے۔ میری قسم اے، ساریاں نوں پتہ اے، جیہڑے جاندے نا سانوں کبڈی والے، بڑے بڑے انعام لے آ۔ باقی آ میرے واسطے پیراں نوں محبت اے، اک واری پیراں دے ناں دی تاڑی مار دیو۔ میں کہندا ایہہ پیسے میں سانبھ کے رکھوں گا، میں 5 سالاں بعد وی دیکھ لوں۔ نمبر دیکھ لو۔ امجد موسیٰ ویرے موٹر سائیکل تے۔ بہت شکریہ لجپال جی، تہاڈا پیار، اللہ تہانوں سلامت رکھے۔ اوہناں نے میرے واسطے تبرک آیا، پیار آیا، بہت شکریہ۔ اور آہ دیکھ فیر، آہ نکل کے لگ گئے منڈا رائے شہادت کبڈی کلب دا۔ آخری کبڈیاں والی، آخری کبڈیاں۔ اور بلال کوچ، ایہہ ساڈا بلال کوچ اور فیان بھرا مانی آندی کتھے تیرے یار؟ میچ مک گیا، میچ مک گیا بھاجی، میچ مک گیا بھاجی۔ لو جی، ساڈا اپنا پنڈ جت گیا۔ مارو تاڑی پنڈ واسطے، پنڈ جت گیا۔ اج ایہہ تھائی چک والے۔ آل نبی، اولاد علی، پیر سید نذیر حسین شاہ گیلانی آپ دے اس سالانہ عرس مبارک تے کبڈی دا، پنجابیاں دی محبوب کھیڈ کبڈی دا اکٹھ کیتا۔ اور یقین منو وی بولن دی ہن ہمت تاں نہیں سی رہ گئی، کیونکہ پچھلے دن وی میچ ہی کردے رہے۔ تاں ایہہ ساڈے پیراں دے لجپالاں دا پیار، اللہ ایہناں نوں سلامت رکھے۔ اک واری پیراں دے ناں دی ہن تاڑی مارو۔ اور چس کبڈی والیا، ایہہ ساڈے پیرو مرشد، ساڈے لجپال، ساڈے سراں تے بیٹھے آ۔ شاہ جی، پوری دنیا دے وچ اس بندے نے ساڈے جیہڑا میچ دی ریکارڈ ایہہ کیتی۔ اور لے وی ہن جیہڑا رنر اپ ٹیم، رنر اپ ٹیم دا کپتان، ذرا زوردار تاڑیاں مارنیاں، قیومی کھوکھر دے رہن والا ضیا۔ آ جا علی ضیا، منڈا برانڈ آ۔ اور لجپالاں اگے گزارش کراں گے، پنڈ والے اک واری تاڑی مار دیو یار، جت ہار مقدر دا حصہ۔ اور ساڈے سردار بابا فریاد کھوکھر، پی ایم ملک شاپ والا، اک وڈا ناں آ۔ تاڑی مار دیو، لے پیراں لو تھاپڑاں وی تے ٹرافی وی جی۔ ہاں جی، اور اگلا جیہڑا آ، اور منڈا یقین منو ہتھ ہی دھمال پاؤندا آ، اللہ سلامت رکھے، ساڈے پنڈ دا ناں اچا کردا آ۔ ایس ویلے وی مینوں دسن دی لوڑ تاں کوئی نہیں رہ گئی، اک واری تاڑی مارنی آ، دنیا کہندی آ بھرنڈ گجر، آ لو وی کنگ گجر، آ علی گجر۔ او اکو ڈبا لا لا۔ جان دے کے میرے دنیا کم کرنے نوں کھچی جاندے آ۔ آ جا، آ جا علی، آ جا پت، آ جا۔ اور اگلا اور تاڑی مار دین رائے شاہ کبڈی کلب دے اونر رائے عبدالوہاب واسطے۔ آ جا، آ جا رائے۔ او تر گیا جا، تر گیا جا۔ اوئے آ جا مستا، آ جا۔ بہت شکریہ جی، جی، اللہ تہانوں سلامت رکھے۔ اور لے وی اسمان دے اتے لکھاں تارے، اکو ہی ہوندا آ چند۔ ہن گل پہنچ گئی آ فائنل تے۔ ایہہ سالانہ عرس مبارک دی فائنل تے وڈی ٹرافی کیہدے کھاتے پؤ گی؟ ساڈے اپنے پنڈ دا کپتان ایس ویلے منڈا، ایہہ پیر جی تہاڈیاں دعاواں لے کے منڈا گھروں تریا ہویا، پورے پنجاب دے وچ بلے بلے کراؤندا آ گیا۔ کہندے پی ایم ملک شاپ والے سردار فریاد ڈوگر، سردار فریاد ڈوگر، اوہناں دا پتر سردار حاضر ڈوگر۔ ایہہ سردار شہزاد ڈوگر، سردار ارشاد ڈوگر، اوہناں دا نکا ویر آ، پنڈ آیا، پوری دنیا دے وچ ناں ٹھائی چکدا بولدا آ، کسے نوں پیسے نہیں لاؤنے پیندے، گھروں کھا کے ناں بولدا۔ اک واری پنڈ لئی تاڑی مارو فیر۔ خرموش، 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 خرموش۔ کھلا لنگر آ پیراں دا۔ پنڈ آلیو، اک واری ساڈے لجپال سانوں اینا ٹائم دتا، چس کبڈی دی کرو جی، اک واری پیراں دے ناں دی تاڑی مار لو۔